بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي علا في توحده وأدنى في تفرده. صلوات بغزه بلند پڑھو. تمام حاضرین دا لجپال امام حسین علیہ السلام دے ذکر ٹرایا کریم رب اپنی بارگاہ اقدسی شرف قبولیت کو پہنچاوے. تھوڑے سڈے چہرے تا قیامت آباد اور روشن رامن. جو بھین تے بھرا دی نگری واسطے سکھ دین کریم رب جلد بھین تے بھرا دی نگری دی زیارت نصیب فرماوے. جو جھولیاں پتراں واسطے سکھ دین صدقہ سین دی خالی جھولی دا کریم رب حیاتی علے پتر عطا فرماوے. بہت وڈی دعا منگدا پیاں سارے مومن آمین اکسو. مالک اتنے تک کہ مومن کو موت نہ دیویں جب تک 14 راضی نہ ہوویں. دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھو. 10 محرم کو ظافر جن دے پتر دی شادی ہے حسین کو کانڈا. مولا تو کو سلامت رکھے. صرف دو جملے پڑھنے وقت کو دیکھ کے. 10 محرم کو ظافر جن دے پتر دی شادی ہے حسین کو کانڈا. کانڈے دیوان والے جن کو حسین فرمائے ظافر کو آکھیں پیر پیادا وی دو بن رہے میں بھی پرناونے ہیں. میں نو کراں صحیح کیا بات ہے. میں نو کراں آواز آندی ہے ظافر کو آکھیں پیر پیادا وی دو بن رہے میں بھی پرناونے ہیں. اگر شادیاں دیاں تاریخاں رل ونجن تا میرے تے ناراض نہ تھی سی. ظافر جن پہلی محرم تو گھن کے 7ویں تک پتر دی شادی دی انتظام کیتے. 7 تو گھن کے 9ویں والی رات تک حسین دی آمد دی انتظام کیتے. ایک تخت منگایا. تخت دے اوتے 18 کرسیاں لیاں سی. 3 کرسیاں سنہری لیاں سی. ادھی رات ویلے ماں کو گھن آئی آواز آندی اما آ دیکھ میں پیر دی آمد دی انتظام کیتے ان. ایندی ماں کہیں ویلے کئی کرسی چم دیئے کہیں ویلے کئی. انہاں 3 سنہری کرسیاں دے سامنے آ کھڑیے. آدھی اے ظافر تو حسین دا نوکر ہے تا میں بھی بطول دی کنیزا. اے تا پتہ لگ گئی اچھی وڈی کرسی تے تا حسین باسی بیاں ہوا جیاں دو کرسیاں کیوں لیاں نہیں. آدھے اما مبارک ہوئی ایک پتر اس جن دی عمر 18 سال ہے جے کو وڈی پھپھی سیدہ ودی پلین دی ای تو باسی. مولا تو کو سلامت رکھے. میرے حصے دے آنسو آ گئے. آواز آن دی ایتھ حسین تے ایتھ اکبر تریجی کرسی کیوں لے بھی. آواز آن دی اما ہک بھیرا اس عمر 32 سال سدویں دا نوکر ودے ایتھ او باسی. دی چڑھ پیا قوم میں جنات آون لگ گئی. 3 میل این پاسے جن 3 میل این پاسے 3 میل این پاسے. ظافر دا وعدہ جو زوہر و اثر دی نماز حسین دے پیچھے پڑھوں. نماز دے بعد حسین میرے پتر کو سیرہ پا ویسی. وال سیرے دے بعد ہر جن اپنے اپنے گھر دو ٹور ویسی. زوہر دی نماز دا ویلہ ہو گیا. اکبر دے بابے نہ آمنا ہاتھ نہ آیا. قوم میں جناتا دیا ظافر تو پتر کو سیرہ پوا. وال نماز دے بعد ہر جن اپنے اپنے گھر دو ٹور ویسی. ظافر دے پیو دا نائے رحیل اے اپنے پیو دی پگ جا کے لکھیں کروڑے جنات دے سامنے آ کھڑے. آدھا یار اے تھوڑے بابے دی پگے اے تھوڑے سردار دی پگے تو کوئی پگ دا واسطہ دے دا. زوہر و اثر دی نماز پڑھ گنو. اکبر دا بابا آیا نہ آیا میں پتر کو سیرہ پوا دے ساں. زوہر دی نماز ہو گئی. اثر دی نماز ہو گئی. اکبر دا بابا نہ آیا. ظافر کرسی چاہ کے ہک پاسے رکھیے. آدھے تیری قسمت تیرے نال سادی قسمت سادے نال تیرے اتے باہمنا تا بطول دا پتر ہی ہون بیا کہیں کنا بام لے سوں. ایمیں سیرہ چیس سیرے تے نادے علی دم کی تیس. ایمیں نادے علی دم کر کے پتر دے متھے دے قریب سیرہ گی دی ویندہا. یا جڑا 3 میل دور آخری جن کھڑا آخری جن حکل مار کیا دا یار رہ دے دیو یار رہ دے دیو. ظافر ادھا میں ڈٹھے میرے تخت تو گن کے 3 میل تے رہ بن گئے. میں ڈٹھے قوم میں جناب دو کوئی فردے جڑا بجلی دی رفتار آنگو میں دو بھجدان دے جہن دے آستین دے بھٹن کھلے ہوئن پاگ دے پیچ کھل کے گالی چاہے ہوئن گرے بان چاہے
के हक्कल मार के दे जाफेरा सेरा न पवा मैं करबला दे जंगल चिक गरीब मरीदा देखाया जाफेरा सेरा न पवा मैं भेड़ी दे सामने भिरा मरीदा देखाया। क्या बात है सही, क्या बात है मौला सलामत रखे। बिल्कुल आखिरी जुमला जेड़े वेले करीब आए जाफेरा दे जेड़े वेले करीब आए मैं डिठे हे भी मेरी कौम दा हे भी मेरे कबीले दा मेरे चाचे दा पुत्र आमिर जिन मैं आखे आमिर तेरे पुत्र दी शादी ही मैं खुशियां की थी मेरे पुत्र दी शादी च बदसमणी आदे मेरे भतरीजे दी शादी होवे क्या मैं लेट आवां आदे लेट आया क्यों है आदे मैं भी तेरी जंज नाल कूफे दरिया सा जंगल ने नवा करबला ते उतू गुजरदा पियाम जाफेरा तल्लू हक्का लइए मारो इंदा अकबर मर गए आदा मैं भी आंदा पिया एम तल्लू हक्का लइए मारो इंदा गाजी मर गए वखे वल आदा जाफिर मैं तेरे कोल सुना होया हा अकबारी अपना पीरे गाजी अपना पीरे वखे वल आदा जान त लगी आई है मैं करबला दे तत्ते टिबे ते लह पिया वखे वल आदा जाफिरा मैं डिठे हिक पासो हिका हिक पासो नौ लख दे मैं कभी चेहरे रिटेन हिक गरीब दी कांड जेंदे विच लौ ते पसीना रल के बांधा पिया आधे वल आधे मैं तू 14 कदम दूर आ आवाज आंदी मैं तू 21 कदम दूर रही मैं 14 कदम चैन वाला मेरे भी जुरात नहीं थी मैं 15 कदम नहीं चाया आधे क्यों नहीं चाया ते को गरीब रोका आधे नहीं आधे तसावे आधे नहीं आधे जख्मिया वे आधे नहीं आधे लह भी खड़ा 14 कदम ही चाहे 15 कदम क्यों नहीं चाया आधे जाफेरा जिगर ते हाथ रख 15 कदम की मैं चाहा जब मैं मुड़ के दिठे गरीब कल्ला ना झोली है जधी आई बैठी आई जेड़े काले रंग दे कपड़े पाई वधी आई जेड़ी आदि ओ मेरा गरीब बाबा ओ मेरा मुसाफिर बाबा तेकू भेड़ी दे सामने खड़े मरे ने।